دیکھا ہے تو عرض کر رہا ہوں، مہتاب ولایت قبلہ پیر سید افضال حسین شاہ صاحب زیدہ شرف ہو، نعرہ تکبیر۔ یا اللہ وہ ہاتھ کبھی کسی کا محتاج نہ ہو جو تیرے نام پہ اٹھے، نعرہ تکبیر۔ یا اللہ اس ہاتھ پہ کبھی کوئی مرض نہ آئے جو تیرے نبی کے نام پہ اٹھے، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، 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 تاجدار ختم نبوت، پیر طریقت، رہبر شریعت، پیر سید افضال حسین شاہ صاحب۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی رسولہ الکریم، وعلی آلہ الطیبین الطاہرین، وأصحابہ الہادین المہدیین، اما بعد، بسم اللہ الرحمن الرحیم، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء، صدق اللہ مولانا العظیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک بلند آواز سے پڑھ لیں، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، وعلی آلک وصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، وعلی آلک۔ سب تو پہلے اپنے کریم آقا صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دا فرمان سماعت فرماؤ، اور چھانگا اور گرد و نواز تو آن والے ہو، اے گل دل دی تختی تے لکھ لو کہ میری گل جھوٹی ہو سکتی ہے، تہاڈی گل جھوٹی ہو سکتی ہے، ایک مولوی دی گل جھوٹی ہو سکتی ہے، ایک پیر دی گل جھوٹی ہو سکتی ہے، ایک ادیب دی گل جھوٹی ہو سکتی ہے، ایک خطیب دی گل جھوٹی ہو سکتی ہے، لیکن نہ اللہ دا قرآن جھوٹا ہو سکتا ہے، نہ نبی دا فرمان جھوٹا ہو سکتا ہے۔ سبحان اللہ۔ سرکار نے فرمایا جیڑا میرا غلام روزانہ 50 دفعہ دروشی پڑھے، کنی دفعہ بولو، سمجھ آ رہی ہے تو سارے بولو، کنی باری؟ فرمایا کہ جڑا میرا غلام روزانہ 50 دفعہ دروشی پڑھے، میں محمد او دن وعدہ کرنا وا کل قیامت والے دن میں محمد او دن مصافحہ کرنا۔ سبحان اللہ۔ لہذا دروشی پڑھ لو سارے، الصلاۃ والسلام علیکہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، وعلی آلک وصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ دل کر دائے کر درواں سرکار دیاں گلہ،
دل کردا ہے کردا رواں سرکار دیاں گلاں دل کردا رواں سرکار دیاں گلاں جنہ دا دل کردہ ہے نا او بولو باقی بے شک نہ بولو دل کردا ہے کردا رواں سرکار دیاں گلاں کردا ہے کردا رواں سرکار دیاں گلاں سونے کملی والے دے دربار دیاں گلاں سونے کملی والے دے دربار دیاں گلاں سونا کملی والا ہے سارے جگ تو نرالا ہے سونا کملی والا ہے سارے جگ تو نرالا سونا ہے کملی والا ہے سارے جگ تو نرالا ہے اور ال مل سارے کریے سرکار دیا گلا اور ال مل سارے کریے سرکار دیاں گلاں ابو بکر عمر عثمان حیدر بھی سونا ہے ابو بکر عمر عثمان حیدر بھی سونا ہے ابو بکر عمر عثمان حیدر بھی سونا ہے بلال بھی کردا ہے پیار دیاں گلاں بلال بھی کردا ہے پیار دیاں گلاں بلال بھی کردا ہے پیار دیاں گلاں ودوہا دا چہرہ بازار دیاں اکھیاں ودوہا دا چہرہ بازار دیاں اکھیاں ودوہا دا چہرہ مازاغ دیا اکھیاں قرآن بھی کردا ہے اسے پیار دیاں گلاں کردا ہے سرکار دیاں گلاں قرآن کردا ہے سرکار دیاں گلاں نہایت ہی واجب الاحترام علماء کرام مشایخ اعظام نعت خانہ نشری بیان میرے بزرگوں نوجوان ساتھیوں عزیز بچوں گھران دے وچ بہ کے سنن والی قابل قدر مائیوں بہنوں بیٹیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی پیر طریقت رہبر شریعت پیکر اخلاص محترم جناب پیر محمد زاہد علوی صاحب نقشبندی مجدی اور زینت العلماء حضرت علامہ ڈاکٹر محمد افضل صاحب فاضل جلیل عالم نبیل اس علاقے دی معروف شخصیت اور قلعہ کالر دی مرکزی جامعہ مسجد یا رسول اللہ دے خطیب میری مراد حضرت علامہ احمد رضا صاحب
नक्शबंदी मुजद्दी चुराही दीगर उलमाए किराम स्टेज पे तशरीफ़ फरमा ने और पैकर अखलास फाजले नौजवान हज़रत अल्लामा कारी मुहम्मद शफीक अहमद साहब चुराही जिन्हां दी विसादत दे नाल इत्थे हाज़री हुई है और अंजमन गुलामा ने मुस्तफ़ा दे ज़ेर एहतमाम अज दे प्रोग्राम इनेकात पजीर है और बड़े ही प्यारे मोहतरम जनाब हाफिज़ मुहम्मद कलीम साहब उन्हां दे साथी जिन्हां दी विसादत दे नाल इत्थे हाज़र हो के उलमाए किराम दियां ज़ियारतां करके बजुर्गों दियां ज़ियारतां करके नौजवानों नाल मुलाकात करके बड़ी खुशी महसूस हो रही है। जिमें सुनिया सी ना कि छांगे दे अंदर बड़ा मरकज़ी प्रोग्राम होता है, वाकई माशाअल्लाह मरकज़ी प्रोग्राम है और तुहाडे नाल मुलाकात और तुहाडे ज़ौक वेख के दिली खुशी महसूस हो रही है। अल्लाह करीम दी बारगाह दे अंदर दुआ है अल्लाह पाक तुहाडे घर दे अंदर माल दे अंदर रिज़्क दे अंदर अल्लाह सोना बरकत नसीब फरमाए और अंजमन गुलामा ने मुस्तफ़ा दे जड़े नौजवान ने अल्लाह पाक इन्होंने मजीद बरकत नसीब फरमाए। हाफिज़ मोहम्मद कलीम साहब इन्हां दे साथी अल्लाह पाक मजीद इज्जत में इजाफा फरमाए। कोई लंबी चौड़ी गुफ्तगू नहीं, मौलवी मैं नहीं हाँ, मौलवियों वाली गल है कोई नहीं, सीधी गल है उलमा दे खादम हाँ, उलमा दे नौकर हाँ। अपने बजुर्गों ने जड़ा सानू सबक पढ़ाया है वो सबक लैके मैं तुहाडे सामने हाजिर हाँ, बस वही सबक तुहानू सुनाना है। मेरे इत्थे आउण दा मतलब जड़ा है वो किसी दा दिल दुखाना नहीं, किसी दी दिल आज़ारी नहीं, मनशा यही है मेरे इस किलो काल का होता रहे जिक्र तेरे हुस्नो जमाल का। बस इन्हीं गल है, अल्लाह भी राजी हो जाए, अल्लाह दा रसूल भी राजी हो जाए। अल्लाह तुहानू सारे बरकत नसीब फरमाए। बड़ी खुशी हुई हाफिज़ साहब तुहाडे प्रोग्राम वेख के माशाअल्लाह, बहुत अच्छा प्रोग्राम अल्हम्दुलिल्लाह। लोगों का ज़ौक लोगों का शौक वेख के खुशी हो रही है अल्हम्दुलिल्लाह। इन्ना सोहना तुसां प्रोग्राम बनाया है, इन्ना सोहना महफिल नूं सजाया है, लेकिन मैं कहना अज तुसी बड़े खुश नसीब हो कि सरकार दी महफिल विच हाजिर हो, लेकिन वो लोग बड़े ही खुश नसीब ने कि जड़े इशा दी नमाज पढ़ के आए होने। हकीकत है जी, बड़ी बात जड़े इशा दी नमाज पढ़ के आए होने ने ना कि असी इशा दी नमाज पढ़ के ते सरकार दी महफिल में जाके हाज़री दईए, मैं कहना उन्हां वर्गा खुश नसीब है ही कोई नहीं जी। सारी रात बंदा महफिल सुने, सारी रात महफिल होवे। बाद लोग कहते जो महफिल बड़ी 12 बजे दुआ हुई तो 1 बजे दुआ हुई तो सुबह 4 बजे दुआ हुई, फलां जगह ते गए सन जी सारी रात महफिल हुई। सारी रात बंदा महफिल सुने, सुननी चाहिए, अल्लाह तौफीक देवे थे सुनो महफिल जरूर, लेकिन सारी रात बंदा महफिल सुने तो सुबह की नमाज रह जाए उसका फायदा कोई नहीं, उसका फायदा कोई नहीं। उस जागण नालों ये फायदा है कि आदमी इशा दी नमाज जमात नाल पढ़े। अगर गल चंगी लगे तो सुभान अल्लाह कह छो। सारे ने बड़ा जोर लाया पर तुसी टस तो मस नहीं होए। हजरत अल्लामा अहमद रजा साहब ने भी बड़ा जोर लाया, लेकिन सुभान अल्लाह कहोगे तो गल बनेगी। थोड़ा जा जोर होर ला दो वेखा। अच्छा जी, सारी रात महफिल होवे, सुबह की नमाज रह जाए। अक्सर इस तरह होंगे कि महफिल होंदियां ने ते अजान का जो टाइम होंदा ना उस वे जनाब जड़े महफिल कराने वाले होंदे ने वो भी सुते होंदे ने ते मौलवी भी सुते होंदे ने, किसी को पता ही कोई नहीं होंदा, ठीक है ना। उसदे नाल जागण नालों बेहतर ये कि आदमी इशा दी नमाज जमात नाल पढ़े। ठंडी सुभान अल्लाह हो गई है।
इशा दी नमाज बंदा जमात नाल पढ़े ते आराम नाल सिर दे तले सज्जा हाथ रख के पासे दे बाहर सौ जाए ते मिठी नींदर सारी रात समय तो सुबह उठ के जमात नाल नमाज पढ़े सुभान अल्लाह जी उस जागण नालों ऐ सोना बेहतर है ते तुहाडे च बहुत खुश नसीब वो लोग ने जड़े हुण अज इशा दी नमाज पढ़ के आए होने ने यार ये तो पंजगाना नमाज है मेरा ते ओ नबी है जिहदे जिक्र वास्ते तुसी आए हो और जिस जिक्र दी महफिल सजाई गई है मेरे आका दी ते नमाज तहज्जुद भी कज़ा नहीं हुई सुभान अल्लाह जी फिर बंदा कहे जी मेरे काम बड़े ने टाइम नहीं मिलता जी काम ही बड़े ने जी वक्त नहीं मिलता यार नबी पाक तो भी वध के तेन काम ने वाह वाह सुभान अल्लाह सरकार तो वध के भी तेन काम पै सुभान अल्लाह तेरे किन्ने काम ने कि जनु जरा अपना अल्लाह भी भूल गया ते अल्लाह दा रसूल भी भूल गया ऐसी गल नहीं अल्लाह पाक दी बारगाह दुआ करो और कदी सोचा करो कि यार सारे लोग नमाज़ां पढ़ते ने ते मैं नहीं पे पढ़दा जी सारे लोग मस्जिद में जा रहे ने अजान हो गई सारे लोग मस्जिद में जा रहे ने ते मैं दुकान ते बैठा वहां की गल है मैं क्यों नहीं जा रहा कदी सोचा जिस चीज ते सोचना चाहिए लोग जड़े जा रहे हैं वेले नहीं ये भी कमां वाले लोग ने दुकाना बंद करके कारोबार बंद करके फैक्ट्रियां बंद करके सारा कुछ बंद करके जा रहे हैं ते मैं नहीं जा रहा वो समझ लवे मेरा अल्लाह मेरे ते नाराज है मेरा अल्लाह मेरे ते दुआ कर या अल्लाह मेरी कुछ केड़ी गलती हो गई है जेड़ी भी गलती हो गई या अल्लाह मैनू माफ कर दे ते या अल्लाह मैनू अपनी बारगाह विच झुकण दी तौफीक अता फरमा सुभान अल्लाह जी काबे दा तवाफ नमाज वास्ते बंद हो सकता है तेरी दुकान बंद नहीं हो सकती काबे दा तवाफ क्यों जी काबे दा तवाफ बंद हो सकता है तेरा कारोबार तेरी दुकान बंद नहीं हो सकती अल्लाह को माफी मंगनी चाहिए अल्लाह को तौबा करनी चाहिए ओए अल्लाह पाक ने ते फरमाया कि मैं वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून फरमाया मैं ते जिन्ना नूं ते इंसान नूं अपनी इबादत वास्ते पैदा कीता जी अपनी फरमाया महबूबा ऐ मैं जो कुछ भी बनाया तेरे वास्ते बनाया फरमाया महबूबा जो भी बनाया तेरे वास्ते बनाया ऐ जमीनो आसमान नु बनाया मकीनो मकान नु बनाया चुनीनो चनानु बनाया हुरो गिलमान नु बनाया जन्नत और रिजवान नु बनाया बुलंदी ते पस्ती नु बनाया नशेब और फराज नु बनाया मशरक ते मगरब ते शमाल ते जुनूब ते दायां ते बायां ते ऊपर ते नीचे जो भी बनाया या अल्लाह सारा कुछ महबूबा तेरे वास्ते बनाया ये सारा कुछ तेरे वास्ते वे अब मेरे नबी ने अर्ज की थी या अल्लाह जे सारा कुछ तू मेरे वास्ते बनाया है ते मेरे वालों भी सुन ले कुल इन्ना सलाती व नुसुकी व मखयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन अर्ज की थी या अल्लाह मेरी नमाज मेरी इबादत मेरी कुर्बानी मेरी जिंदगी मेरी मौत मेरा जो कुछ भी है या अल्लाह जो तेरा मेरे वास्ते वे मेरा भी सब कुछ तेरे वास्ते वे सुभान अल्लाह सुभान अल्लाह दीवाने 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 जिंदाबाद अल्लाह अकबर फिर तुसी खुश नसीब हो अल्लाह अकबर यार खुशियां सारे कर देने छांगे वाले ओ खुशियां सारे कर देने जलसे सारे कर देने ऐ को दिन आ रहे ने कोई अपने सियासी लीडर दी आउण दी खुशियां करदा है कोई अपने कायद दी आउण दी खुशियां करदा है लेकिन छांगे और गिरदा नवाज आने वाले सुन्नी भाइयों तुसी किसी सियासी लीडर सियासी कायद ध्यान दिया खुशियां नहीं मना रहे मदीने दे ताजदार दिया खुशियां मना रहे खुशियां सारे कर देने कारी साहब खुशियां
کوئی اپنے بچوں دیا خوشیاں کرتا ہے، کوئی اپنے کاروبار بنا کے خوشیاں کرتا ہے، کوئی مکان بنا کے خوشیاں کرتا ہے، کوئی کوٹیاں بنا کے خوشیاں کرتا ہے تے پیسے لاندے نے، کوئی جناب ٹریکٹر ٹرالیاں خرید کے تے پیڑیاں مربے خرید کے تے خوشیاں کر دینے۔ اللہ اکبر، ادھروں یہ آواز آندی ہے اوے تو خوشیاں پہ کرنا ہے، اولاداں تے نہ خرچہ پہ کرنا ہے، کاروبار تے اننے پیسے پہ لانا ہے، انجی مربے پیڑیاں تے اننے پیسے پہ لانا ہے۔ تیری محبوب تے تیریاں اولاداں نے نا جنہاں واسطے ہزاراں روپے پہ لانا ہے، تیرے محبوب تے تیرے مربے تے پیڑیاں نے جنہاں واسطے ہزاراں روپے پہ لانا ہے، تیرے محبوب تے تیری کوٹھیاں تے کاراں نے جنہاں واسطے ہزاراں روپے پہ لانا ہے۔ اوے تیرے تے ہزاراں محبوب نے نا، میں نہ خرچہ نو کی کرنا ہے، میں تے ویکھنا ہے میرے یار دیا خوشیاں کرو۔ سبحان اللہ۔ حافظ کلیم صاحب خوش نصیب ہو تسی، اگے لگے ہوئے ہو الحمدللہ تے سرکار دے آمد دیاں خوشیاں کر دے ہو، سرکار دے آن دیاں خوشیاں کر دے۔ آؤ قرآن مجید دی جڑی آیہ کریمہ میں پڑھی او دا ترجمہ تے مفہوم سماعت فرماؤ۔ اللہ اکبر۔ سب تو پہلے تو انہوں دسیے کہ قرآن پاک کی ہے، قرآن پاک ہے، اے تے سارے جان دینے اللہ دا کلام ہے۔ کدہ کلام ہے؟ سارے بولو کدہ کلام ہے؟ اینی سردینی بابیں دی خیر ہے، جوان جڑے نے بے شک چادرہ میں ہاتھ بار کر دے تو گوڑیاں تو ہاتھ تلے کرو، پھر زور بہتا لگے گا۔ سارے کہو سبحان اللہ، ذرا تھوڑا جا اور زور لا دو۔ یا اللہ تیرے محبوب دا ذکر سن کے ذرا اچھی آواز رہا سبحان اللہ کہوے، مولا او دے کاروبار اج برکتہ فرما دے، سبحان اللہ۔ یا اللہ او دیا اولاداں نو نیک بنا دے، سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا بولے انہوں ایسے مہینے عمرہ کرا دے۔ سبحان اللہ۔ یہ ماشاءاللہ بولن والے لوگ نے، یہ ہیں بولن والے لوگ نے تے بڑے پیار والے لوگ نے، جذبے میاں شرک پر شریف والے میاں صاحب آپ دی بارگاہ دے وچ ایک مائی بچہ لے کے آئی، بچہ لے کے آئی، حضور میرا بچہ بولدا کوئی نہیں، آپ نے وہ توجہ کی تھی، فرمایا بچے اے بولدا کیوں نہیں؟ اگو بچہ بول کے کہتا جناب میں نے آج تک کسے بلایا ہی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، کہہ دو وہ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تو سا گھروں نیت کر کے آئے ہو کہ میں ایسا نہیں بولنا، تو تسی نہیں بولو گے تو چھڑنا میں بھی کوئی نہیں۔ سبحان اللہ، کہا دیتے ہی ہے، ٹھیک ہے، اچھے بات رہا سبحان اللہ۔ سبحان اللہ۔ آؤ میں سب تو پہلے دونوں تو سکے قرآن پاک کی ہے، قرآن پاک یہ سارے جان دینے اللہ دا کلام ہے۔ کدہ کلام ہے بولو، جنہوں نے پتہ ہے بولو کدہ کلام ہے؟ اللہ دا کلام ہے۔ یا اللہ ساڑھا ایمان ہے تیرا کلام ہے، لیکن یا علماء کرام دے کول بڑے بادرت دینال، یا اللہ ساڑھا ایمان ہے تیرا کلام ہے، لیکن یا اللہ کلام کرنا واسطے زبانہ دی لوڑ پہ دیئے، یا اللہ تیری زبان کوئی نہیں، کلام کے میں کرنا ہے۔ یا اللہ تیرا تے جسم ہی کوئی نہیں، تیرا وجود کوئی نہیں، تیرا جناب منہ کوئی نہیں، تیرا گلا کوئی نہیں، تو جسم جسمانیات تو پاکیں، مکان مکانیات تو پاکیں۔ مدنی ساؤنڈ والے اللہ دونوں بھی سلامت رکھے۔ یا اللہ تیرا جسم کوئی نہیں، وجود کوئی نہیں، گلا کوئی نہیں، منہ کوئی نہیں، زبان کوئی نہیں، یا اللہ اینا چیزاں تو پاکیں، یا اللہ کلام کے میں کر رہے۔ آواز آئی پاگلا میری زبان دی پیا گل کرنے، میں بولن واسطے زبانہ دا محتاج نہیں، میں بولن واسطے زبانہ دا محتاج نہیں، تو یا اللہ کلام کے میں کرنے۔ آواز آئی پاگلا میری زبان دی گل نہ کر، جدو مینوں بولن دی لوڑ پیندی میں زبان اپنے یار دی استعمال کر لینا۔ زبان ایک اسی بولن والے دو انہوں لوڑ پیندی او بول لیندا ہے، مینوں لوڑ پیندی میں بول لینا۔ سبحان اللہ۔ اے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، بولو بولو ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، اور
کوئی تولے ہوئے او دیروتے پینا کوئی تولے کیڑا او دی ریس کرے ہو جدے منہ وچوں رب بولے ساڑے نبی دی زبان ساڑے واسطے قرآن اے نبی دی زبان ساڑے واسطے قرآن اللہ پاک نے فرماؤ والذی جڑی آیت میں پڑھی ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء فرمایا میں ماں دے پیٹ وچ صورتاں بنا دینا ماں دے پیٹ وچ صورتاں بنا دینا ماں شکلاں بنا دینا ماں تے جنوں میں جو چاہواں بنا دینا اپنی مرضی نال بنانا وا سرمد پتر اپنی مرضی نال بناواں کڑی بنا دیاں منڈا بنا دیاں لولا بنا دیاں لنگڑا بنا دیاں ایک اکھ والا بناواں دو اکھاں والا بناواں کالا بنا دیاں گورا بنا دیاں جو چاہواں جس طرح چاہواں ماں دے پیٹ وچ میں شکلاں بنا دینا وا کوئی مینوں روکن والا کوئی نہیں کوئی ٹوکن والا کوئی نہیں سارے نو بنایا تے اپنی مرضی نال بنایا سبحان اللہ بولو بولو سارے نو بنایا تے اپنی مرضی نال والذی یصورکم فی الارحام کیف یشاء سارے نو بنایا تے اپنی مرضی نال بولو سارے نو بنایا تے اپنی مرضی نال اپنی مرضی اللہ سارے نو فرمایا ہاں سارے نو تسی تے پڑھے لکھے ہو نا پڑھے لکھے بندے کو ڈر لگ رہا ہے سارے نو فرمایا ہاں سارے نو یا اللہ سارے نو اپنی مرضی نال بنایا ہے فرمایا ہاں سارے نو اپنی مرضی نال بنایا ہے پر ایک میرا یار ہے جنہوں میں پوچھ کے بنایا سبحان اللہ ایک میرا محبوب ہے ایک میرا یار ہے ایک میرا محبوب ہے جنہوں میں وہ دیکھو پوچھ کے بنایا ہے تو پھر کیوں جب بنایا ہے فرمایا حسان ممبر تے بیٹھو میری نعت سناؤ میری حضرت حسان بیٹھے اور یہ بھی یاد رکھو میرے نبی نے حکم دیتا حسان میری نعت سناؤ حسان نے نعت پڑھی مصطفیٰ نے سنی صحابہ دا مجمع اللہ اکبر نعت پڑھنا حسان دی سنت سننا میرے مصطفیٰ دی سنت اور سن کے اعتراض نہ کرنا ہے صحابہ دی سنت سبحان اللہ کدی سنت بولو صحابہ دی سنت حسان میری نعت پڑھو حسان اٹھے خلقت مبرہ من کل عیبن کاننا قد خلقت کما تشاؤ واسن من کلم ترکت تو ہے نہیں واجمل من کلم تل دن نساؤ سنیا تو انہوں تے رب نے ہر عیب تو پاک پیدا کیتا ہے کاننا قد خلقت کما تشاؤ انجے بھی توڑے کو پوچھ کے بنایا ہے انجے بھی توڑے کو پوچھ واسن من کلم ترکت تو ہے نہیں سونیا توڑے ورگا سونا دے ویکھے آج اس نے مصطفیٰ تے گل ہوئے گی توڑے ورگا سونا تے بولو بولو توڑے ورگا سونا تے واسن من کلم ترکت تو ہے نہیں توڑے ورگا سونا میری آنکھ نے ویکھے آئی نہیں آپ ہی سرمد پتر آپ ہی سوال کر دینا گھر صاحب آپ ہی جواب میری آنکھ نے توڑے ورگا سونا ویکھے ہی کوئی نہیں تو نال ہی کہنے نے شاید کوئی بندہ بول پاوے کہ حسان تیری آنکھ نے نہیں ویکھیا تو شاید کسی اور نے ویکھ لیا ہوئے تیری آنکھ نے نہیں ویکھیا شاید کسی اور نے ویکھیا ہوئے آپ ہی گل کر کے نا آپ ہی گل سب جواب دیندے نے آپ ہی کہندے نے باسن من کلم ترکت تو ہے نہیں واجملو من کلم تل دن ساؤ سونیا تواڈے ورگا تے میری آنکھ نے ویکھیا ہی کوئی نہیں پھر آپ کہندے نے نانا شاید کوئی بندہ اٹھ پوے آپ ہی جواب دیندے نے سونیا تواڈے ورگا تے سونا کسے ماں نے جمیا ہی کوئی نہیں سبحان اللہ دیوانے
ساڑھے نبی ورگا تے ہے ہی کوئی نہیں. بولو یار ساڑھے نبی ورگا تے, سارے بولو ساڑھے نبی ورگا تے, سارے بولو ساڑھے نبی ورگا تے. ایڈا سونا, ایڈا سونا. جی جبریل امین. جی جبریل امین کون ہے؟ فرشتیاں دا سردار ہے جی, بیت المعمور دا خطیب ہے جی. اور یاد رکھو جبرائیل آدم علیہ السلام دے کول 12 واری آیا, ادریس علیہ السلام دے کول 4 واری آیا, ابراہیم علیہ السلام دے کول 42 واری آیا, میرے نبی دے کول 24,000 واری آیا. کنی واری آیا بولو؟ 24,000 واری آیا. جن 24,000 واری جنہ نہیں ویکھیا اوہ کرن گلاں جی. ہوں اگر تمہیں سمجھ آئی ہوندی نا تو سارا نے سبحان اللہ کہنی سی یار. جنہ نہیں ویکھیا, آواز کھولو, جنہ نہیں ویکھیا او کرن گلاں, جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں جی. جنہ ویکھے انہاں تے کہ ہاتھ ویکھے جی, پیر ویکھے ہاتھ, او دے بھی ہاتھ, ساڑے بھی ہاتھ, او دے بھی پیر, ساڑے بھی پیر. او بھی بازار جاندہ ہے, اسی بھی بازار جانے ہیں, او دی بھی انگلیاں, ساڑیاں بھی انگلیاں, انہیں بھی شادی کی تھی, اساں بھی شادی کی تھی. اللہ اکبر. اور انج نہ ویکھو, اگر ویکھنا تو انج ویکھو نا, انہیں پتھر ترائے پانی تے تو سوئی طرح سی بن جائیں گے جی. انہیں پتھر ترائے پانی تے تو سوئی طرح سی بن جائیں گے. وہ عرشاں تو لنگ پار گیا تو فلک تے جا سی بن جائیں گے. انہیں 5 کروائیاں رب کو لوں تو 3 کروا سی بن جائیں گے. انہیں نال اشارے چن لایا وہ تو بلب لا سی بن جائیں گے. وہ دے پیر چمے جبریل امین تم ہی چموا سی بن جائیں گے. واہ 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 واہ. نعرہ رسالت, نعرہ رسالت, عظمت و شان مصطفیٰ. ساڑھے نبی ورگا تے ہے ہی کوئی نہیں ہوئے. جنہ دا عقیدہ سبحان اللہ کہو ذرا گج بج کے. اے تو جائیں ڈاکٹر جناب اسپتال جا, اوتھے لکھے انہیں تھوکنا منع ہے. تھوکنا کیوں؟ ایتھے تو تھکیں گا جراثیم پھیل جان گے, بابا پھیلے گی. اے تیری تھک وچ بیماری تے وبا ہے, میرے نبی دے لعاب شفا ہے. سبحان اللہ. تو مسیحے جائیں جتی لا کے جائیں, میرا نبی عرشہ تے جائے سنے جوڑیاں جائے جی. ساڑھے نبی ورگا تے آئی کوئی نہیں. تیرا میرا سونا غفلت, نبی دا سونا عبادت. بولو نبی دا سونا تے پھر ساڑھے نبی ورگا تے. اللہ یار نو بنا کے آنکھیں سامنے بٹھا کے, اللہ یار نو بنا کے آنکھیں سامنے بٹھا کے, یہ سارا زمانہ ایک پاس حسنین دلانا ایک پاس. اللہ یار نو بنا کے آنکھیں سامنے بٹھا کے, یہ سارا زمانہ ایک پاس حسنین گنانا ایک ساڑھا تے ایمان ہے. اگر دنیا تے دنیا دیا ساریا نعمتاں, اے جنت تے جنت دیا ساریا نعمتاں, اے جنت دا سارا حسن و جمال ترازو دے ایک پلے وچ رکھیا جائے. دنیا تے دنیا دا سارا حسن و جمال ایک پلے, میرے نبی دی زلف دا وال ایک پلے. واہ واہ واہ. سبحان اللہ سبحان اللہ. اے جڑے تسی مار دے ہو نا نعرے جی, یہ جناب قبر میں جا کے پتہ لگے گا جی. ملک قبر میں جا کے پہنا ہے, میدان محشر میں پہنا ہے. اے ووٹاں میں چاہ کے تسی ایک دوسرے تو جناب رشتے چھڑ دیندے ہو, برادریاں چھڑ دیندے ہو, برا چھڑ دیندے ہو. یار تو میرے پیچھے لگ کے ووٹ نہیں دیتا سی ہیں جی. رشتہ داری ہوئے رشتہ داریاں نہ چھڑیا کرو, پہنا برا نہ چھڑیا کرو انہاں لوکاں دے پیچھے لگ کے.
انہاں کو پوچھو جی تو اسی ووٹ تے دے دینے ہاں تے مرن ویلے ساڈے کام آؤ گے ہائے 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 واہ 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 جی واہ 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 جی مرن ویلے آؤ گے جنازے واسطے بھی کوئی نہیں آؤندے ٹھیک ہے جی ہاں جی اچھا جی چلو ووٹ تے اسی تم دے دینے ہاں تے قبر وچ آؤ گے ساڈے جی کوئی امداد کرو گے نا اور اگر قبر وچ کام آوے گا تے آمنہ دلال کام آئے گا سبحان اللہ ڈاکٹر صاحب کے بلا اپنے نبی دی بارگاہ وچ عرض کرو سونیا قبر وچ آؤ گے اسی اپنے عقیدے دی گل کرنے ہیں سونیا قبر وچ آؤ گے فرمایا میں آؤں گا حالی ہوں بھی سبحان اللہ نہ کہو تو پھر کدو کہو گی یار ایتے تو سبحان اللہ بن دی یہ بولو ذرا ماشاءاللہ سونیا قبر وچ آؤ گے فرمایا میں آواں گا فرمایا میں قبر وچ بھی آواں گا حوض کوثر تے تینوں پانی بھی پیاواں گا میزان تے گھٹ ہو گیا پلے تے اس کمی نو بھی پورا کراں گا تے قیامت والے دن حساب و کتاب تو بعد تیرے گناہ بھی رب کو بخشواواں گا تے تینوں نال لے کے جنت وچ بھی جاواں گا سبحان اللہ اسی کہنے ہیں اس نال وفا کرو نا علامہ خادم حسین رضوی صاحب نے دیوئی درس دیتا سی سبحان اللہ دیوئی درس دے کے گئے لوگو اپنے نبی نال وفا کرو اے ہر شے ایتھے رہ جانی جے بہنا بھرا بھی ایتھے رہ جان گے رشتہ دار بھی ایتھے رہ جان گے اے دنیا دار بھی ایتھے رہ جان گے مربے تے پیڑیاں بھی ایتھے رہ جان گیاں آؤ اپنے نبی نال وفا کرو اے ویلا مڑ ہاتھ نہیں آونا نائے سنگتا پیاریاں ہون ویلا جے اے ویلا مڑ ہاتھ نہیں آنا نائے سنگتا پیاریاں لالو مدینے والے آقا نال یاریاں لالو مدینے والے آقا نال یاریاں ساری خدائی ویکھی دیکھے دوہائی ویکھی ساری خدائی ویکھی دیکھے دوہائی ویکھی کردہ نہیں سونے باجوں کوئی غم خاریاں کردہ نہیں سونے باجوں کوئی غم خاریاں اے کردہ نہیں سونے باجوں کوئی غم خاریاں لالو مدینے والے آقا نال یاریاں لالو مدینے والے آقا نال یاریاں مدینے والے تو جتھے ساڑھے نبی نے کام آنا تو کسی نے کام نہیں آنا تو ہونے ویلا جی اپنے نبی نال وفا کرو یار میرے نبی نے فرمایا کہ جدوں راما میں چلو نا اپنی نگاہ تھلے کر کے ٹریا غض البصر وکف اللسان جی اپنی نگاہ تھلے کر کے چلو نیویں نظرانہ اچھا جی نیویں نظرانہ چلو تو کی ہوندہ ہے اگر جی پیر نوں ٹھیڑا نہیں لگدا فرمایا پیر نوں بھی ٹھیڑا نہیں لگدا تے دل نوں بھی ٹھیڑا نہیں لگدا جی پیر نوں بھی ٹھیڑا نہیں لگدا تے دل نوں بھی ٹھیڑا تے ساڑی حالت کی ہے کاری صاحب ڈاکٹر صاحب اسی جدو بازاراں میں چلنے ہیں ادھر ویکھنے ہیں ایسو بارے حال کدی ادھر کدی ادھر کدی ادھر کدی ادھر شاید ادھر کو بت نظر آ جائے شاید ادھر کو بت نظر آ جائے ہیں جی پھر اسی کہنے جناب قسماں چکیاں ہوئیاں نے جی اسی ایک دوجے نو چھڑ نہیں سکتے کیوں جی
ساڑیاں مجبوریاں نے اسی ایک دوجے نو چھڑ نہیں سکتے اساں قسماں چکیاں اے پاگلا ایک آدھی قسماں نے چھڑ نہیں سکتے یاد رکھ کوئی کدی کسی دے نال نہیں ہو گیا سارے اپنی اپنی قبراں وچ جاندے نے اپنی کوئی کسی دے نال نہیں ہو گیا سارے اپنی قبراں وچ جاندے نے اور یاد رکھ اگر قبر وچ کام آنا ہے تے آمنہ دے لال نے کام آنا ہے بس اینا لوکاں نے جھوٹیاں بتاں نے کام نہیں آنا اوے جنی کو محبت نے جھوٹیاں بتاں نال پیا کرنے اسی یہ گال دعوے نال کہنے ممبر رسول تے بہ کے کہنے اینی کو محبت جے تو اللہ دے رسول نال کریں گھر بیٹھا ہوئے اکھاں بند کریں تینو مدینے والے ماہی دے جلوے نظر آؤں گے سبحان اللہ جڑے کہندے سی مرانگے نال تیرے اج نامی بازیاں ہاریاں نے جڑے نین ترستے سن دن راتی اج نامی باریاں ماریاں نے جدو باغ وچ خزانے بال کھولے پنچھی اڑ گئے مارے اڈاریاں نے محمد بوٹے آ جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں اپنے نبی نال پیار کر اپنے نبی نال پیار کر رب نو اپنے محبوب نال کنا کو پیار ہے نماز دا حکم آ گیا جی نماز والی گل ہی کر لینے نماز دا حکم آ گیا نماز قائم کرو نماز قائم کرو نماز قائم کرو صحابہ کرام نے عرض کی تھی سونیا نماز دا تے حکم آ گیا ہے پر سانو کی پتہ ہے کیویں پڑھی دی جی سانو کیویں پتہ ہے نماز کیویں پڑھی دی ہے میرے نبی نے فرمایا آپ نے فرمایا میرے غلاموں میرے صحابہ میرے ال ویکھی آؤ جی میں کرنا ماں ایویں تسی کری آؤ ادھر آئی نماز جی اللہ گویا نماز حکم خدا کا ہے طریقہ میرے مصطفیٰ کا ہے بولو طریقہ اچھا نماز پڑھنے تو منہ طرف خانے کا بشری تھے بھائی نما تولو فسما وجہ اللہ یا اللہ تو ہر پلے میں تے اسی کہتے ادھر منہ کر کے پڑھ لیے تھے مغرب والا گھر مشرق کر لیے شمال جنوب والا کر لیے تھے یا اللہ تیرے کی چکنا ہے نا جی تیرے کی چکنا ہے تو یا اللہ سے ادھر منہ کر لیے تھے پھر نماز تے تیری پڑھنی ہے واسطے اللہ تعالیٰ دے جیسے منہ ادھر کر لیے تھے پھر جی فرمایا ہر پلے میں ہوں عبادت میری ہے نماز میری ہے لیکن ٹھیک ہے نماز میری ہے عبادت میری ہے سجدہ تو مینو کرنا ہے لیکن 5 ویلے اوتر منہ کر کے نماز پڑھ جدھر میرے یار نے منہ کر کے نماز پڑھی ہے ادھر منہ نہیں کرے گا تو میں تیری نماز قبول نہیں کروں گا اس واسطے اللہ پاک نے اپنے محبوب نال پیار کیتا تم ہی اپنے آقا نال پیار کر نبی نال پیار کر اپنے نبی نال وفا کر لیکن حافظ کلیم صاحب اور سنو اسی الحمدللہ جو بھی ہاں گناہگار ضرور ہاں جی گناہگار ضرور ہاں لیکن غدار نہیں ہاں بولو غدار ہے ہم گناہگار ضرور ہیں لیکن غدار نہیں ہیں سنو چھانگے گرد لباتو آنے والو ہم گناہگار ضرور ہیں لیکن غدار نہیں ہیں گناہگار ہونا اور بات ہے غدار ہونا اور بات ہے وہ غدار جدو مرے گا انہوں کلمہ نصیب نہیں ہوئے گا کنا بڑا گناہگار جدو مرے گا روح بعد نکلے گی محمدی زیارت پہلے ہوئے گی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت جی ہن او بولے گا جنہاں نبی دا کمی نبی دا نوکر کہے گا سبحان اللہ ہن ویکھو سجے کبے کیڑا پہ بول دے کیڑا نبی دا نوکر ہے جی جڑا نبی دا نوکر ہے انہیں کہنا سبحان اللہ
نال سجے کھبے ویکھو کیڑا پہ بول دے تے کیڑا چودھری بن کے بیٹھا ہے نبی دا. اور بھاویں کو مولوی ہے، بھاویں کو ادیب ہے، بھاویں کو خطیب ہے، بھاویں کو جبے کبے والا ہے، سارے میرے نبی دے نوکر نے. بولا اسی سارے نبی دے نوکر ہاں. بولا سارے نبی دے، اوے اسی سارے نبی دے نوکر ہاں، بلکہ ان کا وہ اسی سارے نبی دے کمیاں. اسی سارے نبی دے اسی دے کھانے ہی سرکار دا صدقہ جی. اسی سرکار دا نام نہ لگی سانو سلام ہی کوئی نہ دے بے. اور اسی انہوں بھی من یاد رکھو پاویں کوئی بھی ہے، اسی ادو انہوں مننے کہ جدہ تلک میرے مصطفیٰ دے جی. جڑے میرے نبی دے غلام نے ساڑھے ہر ویلے انہاں نو سلام نے، جڑے میرے نبی دے غلام نے ساڑھے ہر ویلے نانو سلام نے. اس واسطے آؤ اپنے نبی نال وفا کرو بھائی، اپنے نبی نال وفا کرو، نبی دے سچے غلام بن جاؤ، نبی دی محبت دنیا وچ بھی کام آئے گی. یار ایک میں عرض کراں، سرکار دی میں نے حدیث یاد آ گئی ہے، فرمان یاد آ گیا ہے. فرمایا کہ میرے نال شدید محبت کرنے والے میرے امتی ہون گے جڑے میرے تو بعد آؤں گے. بولو جڑے میرے تو ہے جی، اس طرح ہے نا جی. فرمایا کہ میرے نال شدید محبت کرنے والے میرے امتی ہون گے جڑے میرے تو بعد آؤں گے. انہوں نے مینوں نہیں ویکھیا ہوئے گا، انہوں نے مینوں نہیں ویکھیا ہوئے گا، لیکن ایدے باوجود انہوں نے ویکھیا نہیں ہوئے گا، لیکن انہوں دے دل دی تمنا ہوئے گی کہ کاش ساڑھا مال چلا جائے، ساڑھی جان چلی جائے، ساڑھیاں اولادہ قربان ہو جان، ایک بار آمنہ دے لال دی زیارت ہو جائے. یا رسول اللہ توبہ توبہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سونے ہاں وہ بڑا خوش نصیب ہے کہ جن نے تواڈی زیارت کی تھی تے تواڈے تے ایمان لے آیا. اگو سرکار دا فرمان سنو، یا رسول اللہ بڑا خوش نصیب ہے جن نے تواڈی زیارت کی تھی تے تواڈے تے بولو بولو تواڈے تے ایمان لے. اگو میرے نبی نے کی فرمایا؟ آپ نے فرمایا صحابہ نے عرض کی سنیا وہ بڑا خوش نصیب ہے، انہوں مبارک ہوئے کہ جن نے تواڈی زیارت کی تھی تے تواڈے تے ایمان لے آیا. اگو میرے نبی نے فرمایا صحابہ سنو، توبہ ثم توبہ ثم توبہ ثم توبہ ثم توبہ ثم توبہ ثم توبہ. فرمایا جن نے میں نہیں ویکھیا تے میرے تے ایمان لے آیا انہوں 7 واری مبارک ہوئے. اللہ اس واسطے یار تقریرہ سن دے رہندے علماء دیاں، بات سن دے رہندے، سرکار دا ذکر تے ختم نہیں ہو سکتا نا. بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر. میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دے فرمان تے عمل کرو، اور سب تو بڑی چیز ہے نماز. اللہ اللہ کریا کرو. اے آپ لڑائیاں جھگڑے ختم کرو، انہاں چیزاں نو، انہاں چیزاں کچھ بھی نہیں جی حقیقت ہے. تو فرق ختم کرو، فرقہ واریت ختم کرو. اسی ساڑا اللہ ایک ہے، نبی ایک ہے، قرآن ایک ہے، ایک ہو کے رہو، مسلمان بھائی بھائی بن کے رہو، اور اپنے آپ بچوں چیزیں ختم کرو اور اللہ دا ذکر کریا کرو. ہر چیز اولاد دین والا کون ہے؟ بولو اولاد دین والا کون ہے؟ اللہ. کاروبار دین والا کون ہے؟ جوانی دین والا کون ہے؟ صحت دین والا کون ہے؟ ہر چیز اللہ پاک تے دستے قدرت وچ ہے. پیرہ کول جاندے ہو تو پیر اتنی جیب جو کٹ کے دے دینے نے. پیرہ کول جاندے تو پیر بھی دعا کر دینے جی، پیر بھی دعا کرو بھی کہتے ہیں یا اللہ اسی بھی تم ہی آگے ہیں، تم ہی اللہ کو لو منگ، اسی بھی اللہ کو لو منگنے ہیں، رل کے دعا کرنے ہیں. اللہ کو لو منگیا کرو، اللہ پاک دی بارگاہ میں چکیا کرو. وہ تے کہندے میرے کو منگو. کوئی گل ہو جائے نا تو بندہ فوری طور تے اپنی ماں کو ٹو جاندہ، امی میں نے فلانے نے انج کیا. برادری خاندان میں گلاں ہو جاندیاں، امی میں نے فلانے نے انج کیا، امی میں نے فلانے نے انج کیا. اگو ماں کہندی پترا تینوں کہدا فکر میں ہاں، میں ہاں نا، تینوں کہدی فکر ہے. اولاد نوں ٹھنڈ پہ جاندی ہے تے میرا تے او اللہ ہی جڑا 70 ماما نالوں ود کے پیار کردا ہے. چور سی، چور اگے بھی گل سنائی سی، چور سی چوری واسطے ٹر گیا جی، تے گھر والے جاگ پے
پیچھے دوڑے، چور اگے اگے تو گھر والے پیچھے پیچھے، وہ جاندے جاندے نا مسجد میں داخل ہو گیا، مسجد میں پہنچیا نا جدوں تو سارے پینڈ والے بھی پیچھے، کوئی کبھی چور ادھر لگ گیا، کوئی کبھی ادھر، کوئی کہتے ہیں مسیتے آ گئے، انہیں فوراً جا کے نا اللہ اکبر نماز نہیں تھی۔ وہ کوئی کبھی اے چور ہے، کوئی کبھی نہ یار چوراں دا کی کام ہے مسیتے آنا، جی چوراں دا کی کام ہے مسیتے آنا، یہ تو اللہ دا بندہ نمازاں پہ پڑھدا ہے، وہ کوئی کبھی نہ جی کوئی کبھی وہ ہن پہ سنے، ہنے مینوں پھینٹی چڑھدی ہے، ہنے پھینٹی چڑھدی ہے، ہنے ڈنگ پیندی ہے، وہ گلاں پہ سنے۔ باقی انہیں فیصلہ کیتا یار نہیں مسیتے جڑا چور نہیں آ سکدا، وہ اگے کدھر ٹر گئے، ہاں جی تے کوئی اللہ دا بندہ نمازاں پہ پڑھدا ہے، وہ جدوں گئے نا وہ جڑا چور سی نا اللہ دی بارگاہ وچ، یا اللہ میں تے وضو بھی نہیں کیتا، مینوں تے نماز بھی نہیں آوندی، میں تے نمازیاں والی شکل بنائیے تے یا اللہ تو جھوٹے موٹھے نال اتنا پیار کرنا، جی میں تے جھوٹا سا، میں تے جھوٹا سا، یا اللہ تو جھوٹے موٹھے نال اتنا پیار کرنا ہے تے کوئی سچے دل نہ تینوں یاد کرے گا تے پتہ نہیں کتنا کو تو پیار کرے گا۔ جی نماز پڑھیا کرو، اللہ تعالیٰ دے رسول دے فرمان تے عمل کرو، میرے آقا نے فرمایا میری اکھاں دی ٹھنڈک نماز ہے، نمازاں بھی پڑھو، نال اپنے ماں باپ دی خدمت بھی کریا کرو، بندہ نمازاں پڑھے تے روزے بھی رکھے تے حج بھی کرے تے زکاتاں بھی دے تے نفل بھی پڑھے تے تہجد بھی پڑھے، ہووے ماں باپ دا گستاخ او دی کوئی عبادت قبول نہیں ہے۔ ماں دے پیراں تلے جنت ہے تے باپ دی رضا وچ رب دی رضا ہے، اور باپ جنت دا مین گیٹ جے، ٹھیک ہے نا؟ اس واسطے اپنے ماں باپ دی خدمت کریا کرو، نماز دی پابندی کریا کرو، اپنی بھیناں دا خیال کریا کرو، اپنے تیاں دا خیال کریا کرو۔ آخری گل سن لو، میرے آقا نے فرمایا، آپ نے فرمایا کہ اگر کسی دی تھی بھین جڑی ہے نا او دا خاوند فوت ہو جائے، جی اگر کسی دی تھی بھین دا خاوند فوت ہو جائے، وہ اگر اپنے بچوں نو لے کے تیرے بوئے تے آ گئی ہے نا، پیکیاں دے بڑے مان ہوندے نے اولاد نو، ٹھیک ہے نا، تیاں نو بڑے مان ہوندے نے، اگر تیری دکھی تھی وہ تیری دکھی بھین جڑی ہے نا، اگر وہ تیرے بوئے تے بچے نو لے کے آ گئی انہوں بوجھ نہ سمجھی، جی اس اپنی دکھی بھین دکھی تھی انہوں بوجھ نہ سمجھی، اگر وہ اپنے بچے نو لے کے آ گئی وہ نال پیار کری، وہ دے سر دے اتے ہاتھ رکھی، ٹھیک ہے نا، وہ دے سر تے دوپٹہ رکھی، چادر رکھی، وہ دے نال پیار کری، بوجھ نہ سمجھی اپنی دکھی تھی تے دکھی بھین نو، تے فرمایا جڑا اپنی اس دکھی تھی دکھی بھین دے سر دے اتے ہاتھ رکھے گا، وہ دے بچیاں نال پیار کرے گا، فرمایا قیامت والے دن میں اپنے غلام نو جنت جنال لے کے جاواں گا۔ اپنے بچیاں دا بھی خیال کریا کرو، تیاں دا خیال کریا کرو، یہ نمانیاں ہوندیاں نے، ٹھیک ہے جی، اپنے ماں باپ دی عزت کریا کرو، نماز دی پابندی کریا کرو۔ اگر میرے کو غلطی ہو گئی ہے یار سنان وچ تے اللہ پاک دی بارگاہ تانوں میں گواہ بنا کے اللہ سونے کول معافی منگ لینا وا، تے اگر میری گل سن کے کسی دا بھی دل دکھیا ہوئے تے تسی بھی معاف کر دینا، یار زندہ صحبت باقی وما علینا ہے۔ سلام شمع ہید پہ لاکھوں سلام شمع ہدایت پہ جس سہانی گڑی چمکتا چاند سوہانی گڑی چمکا تیبہ کا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھ سلام شمع بز میں ہدایت پہ اور کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی آنکھ والوں کی ہمت پہ لا
جانے رحمت اور جس کی ہر ادا سنت مصطفیٰ ایسے پیرے طریقت پہ ایک بار علامہ شریف 3 بار سورہ اخلاص درود شریف پڑھ لو. بسم اللہ الرحمن الرحیم. آمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین. صلی اللہ سیدنا محمد محمد وعلی آلہ کما صلیت علی ابراہیم اللہم بارک علی محمد کما بارکت علی ابراہیم. سونے اللہ محفل پاک کے تمام انتظام لنگر پاک دوستاں دا آنا انہاں دے مل کے بہنا انہاں دے جذبات انہاں دا ذوق انہاں دا شوق اپنی سونی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. جو کلام پاک میں خود پڑھی جو میرے ملک کی اپنی بارگاہ دے اندر ثواب جارے تیری بارگاہ وچ ہوتا ہے تیرے پیارے محبوب دی بارگاہ دے ہدیہ پیش کرنے والا ہے. 1,26,000 کم و بیش نبی رسول جل دنیا و تشریف سب دی بارگاہ چ اللہ قبر آپ دے وسیلہ جلیلہ دی نال آپ دے والدین کریمین ازواج اولاد صاحبزادے صاحبزادی تمام صحابہ کرام تمام اہل بیت اطہار خلفاء راشدین تبعی تابعین شہدائے کربلا شہدائے بدر شہدائے حنین شہدائے اسلام شہدائے پاکستان شہدائے کشمیر شہدائے فلسطین سب دی بارگاہ چ اللہ قبول فرماؤ یا اللہ. اے میرے سن اللہ نقشبندی قادری سوردی چشتی جنہیں بھی بزرگ گزری نے سب دی بارگاہ چ اللہ قبول فرمایا یا اللہ. جنہ دے پیچھے اٹھان والا کوئی نہیں یہ ثواب انہوں نے بھی پہنچانی. حافظ محمد کلیم اللہ صاحب دی والدہ مرحومہ نے ثواب پہنچا کے کربڑ کربڑ جنت نصیب فرماویں اور محمد جمیل صاحب فوجی محمد امان صاحب محمد عویس صاحب کو من اس ثواب یا اللہ پہنچا کے انہوں نے یا اللہ جنت فردوس اعلی مقام عطا فرماویں. سونے اللہ جڑے سنگی تے حاضر نے انہاں دے جتنے حقدار دنیا تو چلے گئے نے یا اللہ سب دنیا دے ثواب پہنچاویں یا اللہ. جنہ دے وچ اٹھان والا کوئی نہیں ثواب انہوں نے بھی پہنچاویں. سونے اللہ اسی تیری بارگاہ وچ خالی جھولیاں لے کے بیٹھے ہیں یا اللہ ساری خالی جھولی نے اپنی رحمت نال معمور فرما. سونے اللہ جتنے بھی بیمار نے سب نو صحت و تندرستی عطا فرما. بے روزگاروں روزگار عطا فرما. بے ہدایتوں ہدایت دے. بے علم علم نصیب فرما یا اللہ. بے اولاد اور نیک تے صالح اولاد عطا فرما یا اللہ. پریشان حال دی پریشانیاں نو دور فرما. اے میرے سونے اللہ اپنے حبیب دے صدقے سب دوستاں دا آنا قبول فرما. انہاں دے مل کے بہنا قبول فرما. انہاں دا جانا قبول فرما. انجمن غلامان مصطفیٰ دی یا اللہ جڑے نوجوان نے انہاں نو یا اللہ مزید برکت نصیب فرما. اے میرے سونے اللہ اس پروگرام دے اندر جنہ دوستاں نے جو بھی حصہ لے یا اللہ اپنی بارگاہ قبول فرما کے یا اللہ انہاں دی کاروبار دے اندر مال دے اندر رزق دے اندر یا اللہ برکت نصیب فرما. یا اللہ سارے دوست جڑے نے اپنے مکان نو چھڑ کے دکانوں نو چھڑ کے کاروبار نو چھڑ کے سارا کچھ چھڑ چھڑا کے تیرے تے تیرے محبوب دی رضا واسطے آئے نے یا اللہ انہاں دا آنا قبول فرما. یا اللہ میں تے نہیں جاندا تو جاننا یا اللہ انہاں دے دل وچ کیڑیاں آساں نے کیڑیاں مراداں لے کے آئے نے یا اللہ سب دے دل دیاں جائز مراداں پوریاں فرما. یا اللہ سانو سارے نو سچے تے پکے نمازی بنا. سونے اللہ ساڑھے ملک دی بھی خیر فرما یا اللہ. ساڑھے ملک پاکستان نو استحکام نصیب فرما. سونے اللہ ساڑھے کشمیر تے فلسطین دے مسلمان دی اللہ رحم فرما یا اللہ. ان کافران دے مقابل وچ اللہ کامیابی عطا فرما. سونے اللہ اسلام دا بول بالا فرما کفر دا منہ کالا فرما یا اللہ. اس سکول دے وچ محفل پاک ہو رہی ہے تیرا تے تیرے محبوب دا ذکر ہوئے یا اللہ. تے جڑے بچے پڑھ دے نے مولا کریم انہاں دی علم وچ اضافہ فرما یا اللہ. تے کوئی سختیاں بیماریاں کوئی بلاواں آفات بلیات یا اللہ انہاں تو بچوں یا اللہ محفوظ فرماویں. صلی اللہ تعالی علی حبیبی محمد و آلہ و اصحابہ اجمعین. آمین آمین.